أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى قل لا أسألكم عليه أجرا کہہ دیجئے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں میں تواڈے کولوں سوال کردہ توحید دے عوض إلا المودة في القربى کہہ دیجئے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں میں اجرت دا سوال کردہ تواڈے کولوں إلا المودة في القربى مگر میری قرابت میری رشتہ داری فی القربا جو تواڈے نال ہے اس رشتہ داری دا خیال رکھو۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جسم الرحمت مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تواڈی پنجابی زبان دے اندر پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک العلام دی پر رحمت کتاب دا 25واں پارہ سورت دا نام سورہ شعراء۔ اللہ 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 والو، اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن تواڈے سامنے سیدنا حسن اور حسین رضی اللہ تعالی عنہما انہاں دا تذکرہ کرانگا۔ قرآن دیو پروانیو جس مقام ذیشان نو میں تواڈے سامنے تلاوت کیتا ہے، یہ پارہ 25واں سورت دا نام سورہ شعراء۔ قرآن دیو پروانیو اس مقام ذیشان نو میرے تے تواڈے خالق و مالک نے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے مکہ معظمہ دے اندر نازل فرمایا۔
قرآن دے پروانیو اس مقام ذیشان دے اندر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے قریش مکہ دے سامنے اعلان فرما دیتا کہ اے مکے دے بسیو میں تواڈے کولو توحید دے عوض تبلیغ دے عوض میں کوئی تواڈے کولو سوال نہیں کرتا اور میں مال و دولت دا تواڈے اگے سوال نہیں کرتا بلکہ فرمایا کل اسألکم علیہ اجرا، اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ اعلان کر دیجئے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا، کہہ دیجئے میں تواڈے کولو کوئی مطالبہ نہیں کردا، کوئی تواڈے سامنے سوال نہیں کردا، توحید دے عوض میں تواڈے کولو کوئی روپے پیسے دا سوال نہیں کردا، تبلیغ دے عوض میں تواڈے کولو مال و دولت دا سوال نہیں کردا، اے دا اجر دینا ہے تے مینوں میرے رب نے دینا، لیکن اینا تے خیال کرو اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، میری تے تواڈی جیڑی رشتہ داری ہے میں تواڈا ہی خون ہاں، میں تواڈے وچوں ہاں، رب نے مینوں تواڈے وچوں پیدا فرمایا اور کل کائنات دی طرف اللہ عظیم البرتر نے مبعوث فرمایا، لیکن میں توحید دے عوض تبلیغ دے عوض تواڈے کولو روپے پیسے دا سوال نہیں کردا، میں تواڈے کولو مال و دولت دا سوال نہیں کردا، اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، لیکن رشتہ داری دا تے رشتہ دار خیال کر دینے او دی پاسداری کر دینے تے میں تواڈا رشتہ دار ہاں، تواڈا قریبی ہاں، میری تواڈے نال قرابت ہے، رشتہ داری ہے، لہٰذا اس چیز دا تے خیال کرو نا۔ اللہ اللہ میرے ویر میرے برادر، جس طرح میں پہلے یہ دس دیتا ہے اس آیت دا شان نزول مکہ معظمہ دے اندر اللہ عظیم البرتر نے اس مقام ذی شان مکہ معظمہ دے اندر نازل فرمایا، لیکن قرآن دے پروانے بعض اور خصوصاً شیعہ حضرات، میں نام لے کے یہ بات کر دینا، انہاں اس آیت دا غلط مفہوم بیان کیتا اور وہ بیان کر دینے اس آیت تو مراد جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ، جناب حسن حسین رضی اللہ تعالی عنہ اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ، اس آیت تو مراد اے نے کی مطلب انہاں دے نزدیک شیعہ حضرات دے نزدیک او آندے نے اے دے تو مراد ہے وے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى،
اے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہہ دیجئے میں تواڈے کولو کسی چیز دا مطالبہ نہیں کردا، میں تواڈے کولو تبلیغ دے عوض اندر کسی چیز دا سوال نہیں کردا، الا المودۃ فی القربا۔ انہاں دے نزدیک او ترجمہ کی کردے نے الا المودۃ فی القربا، آدھے نے اے دے تو مراد وے کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے رشتہ داراں دا خیال رکھے آجے۔ رشتہ داراں تو مراد او آندے نے اندے تو مراد اہل بیت نے، اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرے اہل بیت دا خیال رکھے آجے۔ میرے بھائی میرے برادر آؤ ذرا غور کر لو، اے آیت نازل ہوئی ہے مکہ معظمہ دے اندر، جبکہ ادوں جدوں اے آیت نازل ہوئی ہے ادوں تے سیدنا حسن اور حسین رضی اللہ تعالی عنہما انہاں دی ولادت ہی نہیں ہوئی۔ اور نمبر 2 ولادت تے بعد دی بات ہے، مکے دے اندر تے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ انہاں دی اجے شادی نہیں ہوئی، اور جدو شادی نہیں ہوئی اولاد نہیں ہوئی تو معلوم ہویا پتہ لگا کہ اے ایت اس بارے نہیں جدے بارے اے شیعہ حضرات بیان کر دینے کہ اے دے تو مراد اہل بیت نے، او دے اجے پیدا ہی نہیں ہوئے، نہ حسن پیدا ہوئے نے نہ حسین پیدا ہوئے نے، اور اجے شادی نہیں ہوئی، شادی مدینے ہوئی ہے۔ اور یہ بات نوٹ کر لو، پتہ یہ لگا کہ اے غلط مفہوم بیان کر کے لوگاں نو گمراہ کر دینے، لیکن اس آیت دا تعلق اہل بیت نال نہیں۔ فرمایا کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا، اے دا تعلق تے نبی دی ذات نال ہے۔ فرمایا سونیا محبوبہ اعلان کر دیو توحید دے عوض تبلیغ رسالت دے عوض میں تواڈے کولو کسی چیز دا مطالبہ نہیں کردا، میں تواڈے کولو کسی چیز دا سوال نہیں کردا، اے دا اجر دینا تے میرے رب نے دینا ہے اور میں رب کو لئی اجر لینا ہے۔ الا المودۃ فی القربا، ہاں میں اینی بات ضرور کہاں گا کہ میری تے تواڈی جیڑی قرابت داری ہے او دا خیال کرو، میری تے تواڈی جیڑی رشتہ داری ہے او دا تے خیال کرو۔ آ تسی آئے دن جیڑیاں تکلیفاں اذیتاں تے جیڑے دکھ پہنچا رہے ہو تے کوئی رشتہ دار تے اپنے رشتہ دار نو اور کوئی قریبی اپنے قریبی نو تے دکھ نہیں پہنچاندا، تکلیف نہیں پہنچاندا، اذیت نہیں پہنچاندا۔ قرآن دے پروانے ہو، آؤ ذرا غور کر لو۔ اور نمبر 2، اگر انہاں دی بات نو لیا جائے، مان لیا جائے کہ اے دے تو مراد الا المودۃ فی القربا، اے دے تو مراد نبی دے رشتہ دار نے تے رشتہ داری دے اندر تے ابو لہب بھی نے اور رشتہ داری دے اندر ابو جہل بھی ہے، رشتہ داری دی اندر جنہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اذیتاں تکلیفاں پہنچائیاں اور دکھ پہنچائے، تو کیا نبی یہ بات کہہ سکتا ہے کہ لوگوں میرے رشتہ داراں دا خیال رکھیا جے؟ اور رشتہ داراں دی اندر اے رشتہ داری دے اندر ابو جہل بھی ہے، ابو لہب بھی ہے۔ اس واسطے پتہ اے لگا جیڑا اے میں نہ بیان کر دینے اے درست نہیں۔ اللہ سانو صحیح معنی تے سمجھن دی توفیق نصیب فرمائے۔
قرآن دے پروانے آؤ ذرا ہن غور کر لو. اور میں پہلے دسیا کہ اج دے خطبہ جمعہ نو ذرا دھیان نال نوٹ کر لینا. اور انشاءاللہ الرحمن میں تواڈے سامنے سیدنا جناب حسن اور حسین رضی اللہ تعالی عنہما انہاں دا تذکرہ کراں گا. اور کون حسن تے حسین رضی اللہ تعالی عنہما؟ اور میں صدقے تے قربان جاواں او حسن اور حسین جنہاں نو میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا دی اندر میرے دو پھول نے. کون حسن حسین رضی اللہ تعالی عنہما؟ اور جنہاں نو میرے اور تواڈے پیغمبر اپنی گود اندر بٹھا کے تے کھڈایا کر دے. ارے کون حسن حسین رضی اللہ تعالی عنہما؟ اور جنہاں نو میرے اور تواڈے پیغمبر بوسے لیا کر دے، جنہاں نو بار بار چومیا کر دے. ارے کون حسن حسین رضی اللہ تعالی عنہما جنہاں نو میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے کندھیاں تے بٹھا کے تے سواری کریا کر دے. ارے کون حسن حسین او جنہاں دی زبان نو آقا علیہ الصلوۃ والسلام اپنے منہ دے اندر پا کے چوسیا کر دے. ارے کون حسن حسین او جنہاں دی زبان اور جنہاں دے منہ دے اندر آقا علیہ السلام اپنی زبان پا کے تے انہاں دی پیاس نو بجایا کر دے. ارے کون حسن حسین رضی اللہ تعالی عنہما؟ او میں صدقے تے قربان جاواں آقا علیہ السلام نماز پڑھ رہے نے، سر سجدے وچ رکھے ہے. جناب حسن رضی اللہ تعالی عنہ اے دوڑے دوڑے آئے آقا علیہ السلام دی کمر اتے آ کے بیٹھ جاندے نے. اور او حسن حسین او جنہ دی وجہ نال آقا علیہ الصلوۃ والسلام سجدہ ہی لمبا کر دیتے. اور کون حسن حسین رضی اللہ تعالی عنہما؟ او میں صدقے تے قربان جاواں جمعے دا خطبہ آقا علیہ السلام خطبہ دے رہے نے اور اے دونوں اے آئے اے نواسے میرے مصطفیٰ دے. عمر چھوٹی جی ہے، گل دے اندر سرخ رنگ دے انہاں کرتے پہنے ہوئے، مسجد اندر رش لگیا ہوا ہے، مسجد بھری ہوئی ہے. اے آئے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے انہاں نو تیار کر کے تے مسجد اندر بھیج دیتا. آئے نا تے لوگاں دیاں صحابہ دیاں دیوار گردناں پھیلانگ دے ہوئے اگے بڑھے تے ٹھڈا لگیا ایک ڈگ دے. آقا علیہ الصلوۃ والسلام دی نظر پئی، جگہ دے پیر علیہ السلام اپنا منبر چھڑ کے جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام جا کے انہاں دونوں نواسیاں نو اپنے پاس لے آ کے بٹھا لیندے نے. اور جگہ دے پیر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ دی جماعت، اے محبت وکھری ہے، اے پیار وکھرا ہے. ویکھو اج میں محمد صلی اللہ علیہ وسلم انہاں نو ڈگدیاں برداشت نہیں کر سکیا. اور آقا علیہ الصلوۃ والسلام اس موقع تے قرآن دی آیت تلاوت کر دینے. فرمایا انما اموالکم و اولادکم فتنہ. او میاں کون حسن حسین رضی اللہ تعالی عنہما؟ او جنہاں نال آقا علیہ السلام لاڈ کر دینے، جنہاں نال آقا پیار کر دینے. اور صدقے جاواں آقا اتنا خیال کر دے. ایک دن جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنی بیٹی دے گھر آقا تشریف لے گئے. آقا علیہ الصلوۃ والسلام گئے، فرمایا فاطمہ میرے بیٹے نظر نہیں آ رہے، حسن حسین نظر نہیں آ رہے. عرض کر دیا نے ابا جی جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں نو باہر لے کے گئے نے. آقا علیہ الصلوۃ والسلام لب دے پیچھے چلے جاندے نے. دوپہر دا ٹائم ہے،
ਧੁੱਪ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਤੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ اے ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਅਲੀ رضی اللہ تعالی عنہ آقا فرماندے نے اے میرے پیارے علی رضی اللہ تعالی عنہ انہاں میرے بچیاں دا خیال رکھی اور انہاں نو دھوپ نہ لوا بویں خیال رکھی او کون حسن اور حسین رضی اللہ تعالی عنہ جنہاں دا خیال آقا علیہ السلام ہمیشہ کر دے تے آقا علیہ السلام انہاں نو دم کر دے صحیح البخاری دی روایت اور راوی نے جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما او بیان کر دینے کہ جگاں دے پیر علیہ السلام اپنے نانواسیاں دا اینا خیال کر دے اپنے نہ بیٹیاں دا اینا خیال رکھ دے کہ جگاں دے پیر علیہ السلام انہاں نو دم کر دے نظر دا دم کر دے او الفاظ کی نے آقا علیہ السلام انہاں نو اے کلمات پڑھ کے تے دم کر دے اعوذ بکلمات اللہ التامۃ من کل شیطان وہمۃ ومن کل عین لامۃ آقا علیہ السلام اپنے انہاں نواسیاں نو ایک کلمات پڑھ کے تے دم کر دے تے آقا علیہ السلام اس واسطے دم کر دے کہ میرے نواسے خوبصورت بڑے نے اے پھلاں دی درے کھلے ہوئے نے انہاں دے چہریاں تے حسن بڑا تے کدرے کسے دی نظر بد نہ لگ جائے آقا علیہ السلام انہاں خیال کر دے اور جگاں دے پیر علیہ السلام انہاں نو بار بار دم کر دے میرے ویر میرے برادر آؤ نہ ذرا غور کر لو کون حسن حسین رضی اللہ تعالی عنہ انہاں جو حسن جیڑا او بڑا ہے حسن جناب حسن رضی اللہ تعالی عنہ اے سن 3 ہجری دے اندر پیدا ہوئے نے اور انہاں تو 1 سال بعد جناب حسین رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے پتہ لگا جناب حسن 3 ہجری نو پیدا ہوئے نے جناب حسین اے سن 4 ہجری نو پیدا ہوئے جناب حسن رضی اللہ تعالی عنہ اے جدو پیدا ہوئے تے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے اے دانا حرب رکھے ہے حرب بعض روایات اندر آندہ ہے کہ جناب علی رضی اللہ تعالی عنہ نے اپنے اس بیٹے دا نام حمزہ رکھے ہے اور جیڑی روایت حمزہ والی ہے نا اے نام اے صحیح ہے آقا علیہ السلام جگاں دے پیر علیہ السلام نو خبر ملی آقا آئے بیٹی دے گھر آئے تو جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے جناب حسن نو اٹھایا آقا علیہ السلام دی گود اندر لے آ کے تے رکھ دیتا جگاں دے پیر علیہ السلام حسن دے بار بار بوسے لئی جا رہے ہیں تے آقا علیہ السلام نے نا سب تو پہلے جگاں دے پیر علیہ السلام نے کھجور اور شہد بعض روایات اندر آندہ ہے کھجور آقا علیہ السلام نے لئی اور اپنے منہ اندر چبا کے تے جناب حسن دے منہ اندر پا دیتی جنوں کٹی آندے نے آقا علیہ السلام نے اپنے ہاتھ نال کٹی دیتی آقا پوچھ دینے علی رضی اللہ تعالیٰ عنہ اے دا نا کی رکھی آئی تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ آندے نے سونیا اے دا نا حمزہ رکھے آئے حمزہ تے آقا فرمان دینے اے حمزہ نہیں بلکہ حسن حسن
آقا علیہ السلام نے حسن نام رکھ دیتا، اور جگاں دے پیر علیہ السلام نے 7ویں دن دے جدو ہوئے آقا علیہ السلام نے فرمایا علی ایدہ عقیقہ بھی کرنا ہے۔ کی کرنا ہے؟ عقیقہ۔ تے جگاں دے پیر علیہ السلام آقا علیہ السلام نو پتہ ہے کہ میرا علی کمزور ہے، مال و دولت نہ کوئی نہیں، تے آقا فرماندے نے علی یہ میرا بھی بیٹا ہے، علی انج کر ایک جانور تو کر لا، ایک جانور میں ذبح کر دینا وا۔ اور ایتھے ایک بات نوٹ کر لو، علمی بات ہے، حدیث دے الفاظ نے، سنن ابو داؤد دی روایت، الفاظ نوٹ کر لو، فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکان الحسن والحسین کبشن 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 کبشن۔ آقا علیہ السلام فرماندے نے، اور حدیث پاک دے الفاظ نے، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقان الحسن والحسین کبشن کبشن۔ نبی علیہ السلام نے اینا اپنے دونوں نواسے آندہ ایک ایک دمبا جیڑا ذبح کیتا ہے، عقیقے چ ایک ایک ذبح کیتا ہے، اے حدیث دے الفاظ نے۔ اور اتھو باز نو غلطی لگی، بلکہ امام مالک رحمہ اللہ او دے قائل نے اگر بچہ پیدا ہوئے تاوی ایک جانور ذبح کرو، اگر بچی پیدا ہوئے تد بھی ایک جانور ذبح کرو۔ امام مالک رحمہ اللہ انہاں دا اپنا ایک نقطہ ہے نا، انہاں اس حدیث تو اخذ کیتا ہے، لیکن یہ بات درست نہیں۔ دیکھو ایک دوسری روایت سنن نسائی دی، اور او دے اندر بے کب شئین دے الفاظ نے کہ نبی علیہ السلام نے حسن اور حسین دے نام دے اجیدو عقیقہ کیتا تے 2 جانور ذبح کیتے، کنے؟ 2۔ تو گویا دونوں روایتاں موجود اور دونوں روایتاں صحیح ہونے سوال پیدا ہوندہ ہے۔ اگر سنن ابو داؤد دی روایت انہوں لے آ جائے جس طرح امام مالک رحمہ اللہ نو غلطی لگی، اگر اس حدیث نو لے آ جائے تو آقا علیہ السلام نے ایک جانور ذبح کیتا ہے، جناب حسن دے عقیقے دے موقع تے ایک جانور، اور جناب حسین ابن علی رضی اللہ تعالی ان انہاں دے عقیقے چ بھی ایک جانور۔ ہن یہ دی وضاحت نوٹ کر لو، میں پہلے بھی ذکر کر گیا، علی کمزور سن، مالی طور تے کمزور۔ آقا فرماندے نے اے میرے پیارے علی رضی اللہ تعالی عنہ انج کرو ایک جانور میں ذبح کر دینا وا، ایک جانور تو ذبح کر دے۔ ہونے راوی حدیث آندہ ہے آقا علیہ السلام نے ایک جانور ذبح کیتا ہے، سنن ابو داؤد دی روایت بالکل صحیح ہے، آقا نے ایک جانور ذبح کیتا ہے حسن دے نام دا، اور ایک جانور ذبح کیتا ہے حسین دے نام دا، کہ ایک ایک جانور علی نے کیتا ہے، تو 2 ہو گیا نا۔ ان سنن نسائی دی جیڑی روایت ہے بے کب شئین کہ 2 جانور، تو پتہ اے لگا بچہ پیدا ہوئے عقیقے دے 2 جانور نے، 2 جاناں نے، کنیاں؟ بولو کنیاں؟ 2 جانور، 2 جاناں، بچی پیدا ہوئے تھے 1 جان۔ اللہ اللہ میرے ویر میرے برادر، جناب حسن رضی اللہ تعالی عنہ دا نام
میرے مصطفیٰ نے حمزہ تبدیل کر کے حسن رکھیا۔ سن 4 ہجری دے اندر جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے تو جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے اس لخت جگر نور نظر اپنے اس بیٹے دا نام اندے چاچے دے نام دے نال ملا کے جعفر رکھیا۔ اور آقا علیہ السلام نو پتہ لگا جگاں دے پیر علیہ السلام تشریف لے آئے، جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے لخت جگر اپنے نور نظر اپنے بیٹے نو انج پکڑیا ہے، ہتھاں تے اٹھایا، آقا علیہ الصلوۃ والسلام دی گود اندر پیش کر دیتا ہے، اور جگاں دے پیر علیہ السلام بار بار دے بوسے لے رہے نے، بار بار نو چمی جا رہے نے، اور آقا پوچھ دے نے اے میرے علی اے دا نام کی رکھے آئے؟ تو جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نو آندے نے سونیا اندے چاچے دے نام نال ملا کے جعفر رکھے آئے۔ آقا فرماندے نے اے میرے پیارے علی اے دا نام جعفر نہیں بلکہ حسین ہے، کہہ لو رضی اللہ تعالی عنہ۔ پتہ لگا اے دونوں نام میرے مصطفیٰ نے رکھے نے، اور مسند احمد اندر روایت موجود ہے، اور حدیث سے الفاظ نے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے میرے پیارے علی مینوں رب نے حکم دیتا ہے کہ انہاں دونوں دا نام حسن تے حسین رکھ دیو۔ پتہ لگا رب نے حکم دیتا ہے، رب نے جبریل نو بھیجیا ہے، جبریل جا میرے پیغمبر نو جا کے پیغام دے دیو۔ اور بعض محدثین نے نقل کیتا ہے کہ اندے تو پہلے کسی نے نہ حسن رکھے ہے تے نہ حسین ہی رکھے ہے، اے پہلے دو نام نے، اور اللہ رب العزت نے حکم دیتا ہے فرمایا سونیا انہاں دونوں دے نام حسن حسین رکھ دیو رضی اللہ تعالی عنہما۔ اور قرآن دیو پروانے ہو آؤ نظر ہن نوٹ کر لو کون حسن اور کون حسن حسین رضی اللہ تعالی عنہما۔ اور میں صدقے تے قربان جاواں مینو حدیث یاد آ گئی ہے، اور یہ حدیث صحیح البخاری دی ہے، راوی نے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما وہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان الحسن والحسین ہما ریحانتا یا من الدنیا۔ آقا فرماندے نے او لوگو اے میرے دنیا دے اندر دو پھول نے، میرے دو پھول نے، اور آقا علیہ السلام انہاں نو سنگیا کر دے۔ آقا علیہ السلام انہاں خیال رکھ دے، جگاں دے پیر علیہ السلام انہاں خیال رکھ دے ہائے۔ اور یہ خیال ایک بات تھے نوٹ کر لو ضیاء نگریو، جگاں دے پیر علیہ السلام نو اللہ نے جتھے بیٹیاں دیتیاں تے آقا علیہ السلام نو اللہ نے پتر بھی دیتے، لیکن بچیاں نو پتراں نو رب نے بچپن وچ ہی بلا لیا۔ ہن آقا علیہ السلام دی حقیقی اولاد تے کوئی نہیں، اور یہ بھی تے بندے نو پریشانی ہوندی ہے نا، صدمہ ہوندا ہے۔ اور پھر اپنی اولاد دی اگے اولاد جنہاں نو پوترے آندے نے دوترے آندے نے، انہاں نال پیار اینا ہائے۔ اور یہ حقیقت بات ہے، بعض دفعہ اپنے جمیاں نال انی محبت نہیں ہوندی جنی اولاد دی اولاد نال ہوندی ہے۔ اور جناب سیدہ فاطمہ الزہرا
رضی اللہ تعالی عنہا، اے میرے اور تواڈے پیغمبر دی لختے جگر پیاری بیٹی، اور او دے بدن جو رب نے اے دو نواسے میرے مصطفیٰ نو عطا کیتے، اور آقا علیہ السلام اتنی محبت کر دے، اتنا پیار کر دے، فرمایا ان الحسن والحسین ہما ریحان دایا من الدنیا۔ آقا فرماندے نے او لوگو دنیا دے اندر اے میرے دونوں پھول نے، کیا کیا میرے، بولو میرے پھول نے۔ آقا علیہ السلام انہوں سنگیا کر دے، آقا علیہ السلام انہوں اپنی گود اندر بٹھا کے تے لاڈ لے ڈان دے جگان دے پیر علیہ السلام۔ اور ایک بات نوٹ کر لو، اس حدیث دے اندر الفاظ نے ریحانتا یا، تو ریحان لفظ اے دا معنی راحت، چین، سکون، اور آقا علیہ السلام انہاں نواسیانوں ویہ کے چین حاصل کر دے، سکون حاصل کر دے۔ اللہ اللہ میرے ویر میرے برادر، اور آقا علیہ السلام۔ اور ایک دوسری حدیث سن لو، اور اس حدیث دے راوی نے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ وہ بیان کر دینے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من احبہما فقد احبنی ومن ابغضہما ومن ابغضہما فقد ابغضنی، یعنی الحسن والحسین۔ سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ جگہ دے پیر علیہ السلام نے فرمایا من احبہما فقد احبنی۔ آقا فرماندے نے انہاں دونوں نواسیاں نال مینوں بڑا پیار ہے، بڑی مینوں انہاں نال محبت ہے، فقد احبانی، پس تحقیق اگر کوئی میرے نال محبت کرنا چاہتا ہے تے وہ میرے نواسیاں نال محبت پا لوے، یعنی حسن حسین نال محبت پا لے۔ ومن ابغضہما فقد ابغضنی، آقا فرماندے نے اور جن نے انہاں دونوں نال بغض رکھیا، کینہ رکھیا، نفرت کیتی، انہیں میں محمد صلی اللہ علیہ وسلم نال بغض کیتا ہے۔ ومن ابغضہما فقد ابغضنی، اور جن نے انہاں دونوں نال بغض رکھیا گویا انہاں حسن حسین نال بغض نہیں رکھیا بلکہ میں محمد نال رکھیا صلی اللہ علیہ وسلم۔ اور ایک دوسری روایت دے الفاظ نے وَمَنْ آزَاهُمَا فَقَدْ آزَانِي، فرمایا جن نے انہوں نے تکلیف پہنچائی، جن نے اذیت پہنچائی، انہیں میں محمد نو تکلیف پہنچائی۔ اور میاں کون حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما، ایک تیسری روایت بھی سن لو۔ اور اے حدیث میاں اے حدیث دے راوی نے جناب یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ وہ بیان کر دینے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسین منی وانا من حسین، احب اللہ من احب حسینا، حسین سبت من الاسبات۔ جگہ دے پیر علیہ السلام فرماتے نے او لوگو حسین منی، حسین میرے وچوں ہے، وانا من حسین، اور میں ہی حسین، حسین میرے جو اور میں ہی حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ پتہ لگا
آقا علیہ السلام نے اے لفظ کیوں فرمائے حسین منی، حسین میرے وچوں؟ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ آقا علیہ السلام دی بیٹی ہے، اور پھر سیدہ فاطمہ دا اے لخت جگر نے اس واسطے آقا فرماندے نے حسین منی وَأَنَا مِنْ حسین، حسین میرے وچوں ہے اور میں حسین سے۔ اللہ اللہ، اور قرآن دیو پروانے ہو اجے نہیں سمجھ آئی، آئے کو اور حدیث سن لو نمبر 4۔ اور اس حدیث دے راوی نے جناب ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ بہت بڑا مقام ہے، اے کوئی تھوڑا مقام نہیں۔ آقا فرماندے نے او لوگو الحسن والحسین سید شباب اہل الجنہ، اے میرے دونوں نواسے جنتی نوجواناں دے سردار ہونگے۔ جنتی نوجواناں دے بولو، جنتی نوجواناں دے سردار ہونگے۔ یہ کوئی تھوڑا مقام ہے، تھوڑی شان ہے۔ ہون ایتھے سوال پیدا ہوندا ہے کہ جنتی نوجواناں دے سردار تے حدیث دے الفاظ نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیان کر دینے کہ جنت اندر جی دو جانا کوئی بڑھا ہونا، بولو جنت اندر ساریاں جوانی دے عالم وچ جی جانا، جنت اندر سارے نوجوان ہونگے۔ تے حدیث آندیے الحسن والحسین سید شباب اہل الجنہ، جنتی نوجواناں دے سردار جناب حسن تے حسین ہونگے رضی اللہ تعالی عنہما۔ ہن ایتھے ایک سوال پیدا ہوندا ہے، تواڈے ذہن اندر یہ بات آ سکتی ہے، کہہ سکتے ہو کہ یزدانی صاحب پتہ یہ لگا کہ جنت اندر سارے نوجوان ہونگے، نبی تے وہ بھی نوجوان، تے کیا حسن اور حسین انبیاء دے بھی سردار ہونگے؟ جدو جو یہ لفظ نے کہ جنت اندر جتنے نوجوان نے انہاں دے سردار جناب حسن اور بولو جناب حسن اور حسین رضی اللہ تعالی۔ تو سوال ہے کیا انبیاء دے بھی یہ سردار ہونگے؟ آؤ ذرا اے دی وضاحت انہیں ایک دوسری حدیث کر رہی ہے۔ اس حدیث دے راوی نے جناب عبداللہ بن مسعود، پھر کہہ لو رضی اللہ تعالی عنہ، او بیان کر دینے الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ اوہی الفاظ جڑے پچھلی حدیث دے میں بیان کیتے نے، او حدیث مسند احمد دیے اور اے حدیث مستدرک حاکم دیے۔ جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ جناب حسن اور حسین رضی اللہ تعالیٰ عنہما اے جنتی نوجوان دے سردار ہونگے، وَأَبُوهُمَا خَيْرٌ مِّنْهُمَا، فرماندے نے اے جنتی نوجوان دے سردار ہونگے لیکن انہاں دا باپ علی انہاں نالو بہتر ہوئے گا۔
इन्हां दा बाप अली इन्हां नालों, गज के बोलो इन्हां नालों। उन्हें पता लगा कि नबी दे खुलाफाए राशिदीन ए जन्नत विच इन्हां नालों बेहतर होणगे। नबी दे चारे खुलाफा जन्नत अंदर इन्हां नालों बेहतर मुकाम ते होणगे। अली बेहतर मुकाम ते होएगा, जनाब उस्मान बेहतर मुकाम ते होंगे, और जनाब अबू बकर ते उमर रजी अल्लाह ताला अन्हु ओ मियाँ ओ इन्हां तो बेहतर मुकाम ते होंगे। पता है लगा ओ जदों ए खुलाफाए राशिदीन इन्हां नालों बेहतर मुकाम ते ने, ते फिर अंबिया ते इन्हां नालों होर बेहतर मुकाम ते ने। जन्नती नौजवाना दे ए सरदार। हुण बाज़ मुहद्दिसीन ने इत्थे नकल कीता है कि ए उन्हां वास्ते कि जेड़े जवानी अंदर फौत होए होणगे, जवानी अंदर जेड़े फौत होए होणगे, जन्नत अंदर ए उन्हां दे सरदार होणगे। और एक दूसरी रवायत अंदर आंदा है कि जेड़े बुढ़े होणगे बुजुर्ग, जन्नत अंदर उन्हां दे सरदार अबू बकर ते उमर होणगे। कह लो रजी अल्लाह ताला अन्हो। जेड़े बुजुर्ग होणगे उन्हां दे जन्नत अंदर सरदार कौन होणगे? बोलो जरा यार, गज के बोलो। अबू बकर होणगे, उमर होणगे। हुण फिर सवाल आया, आखोगे कि यज़दानी साहब हुणे तुसी दसिया कि जन्नत अंदर सारे ही नौजवान होणगे, ते जदों जन्नत अंदर सारे ही नौजवान ने ते फिर बुजुर्ग किधरों आ गए? हुण इस सवाल का जवाब है कि जेड़े बुजुर्ग फौत होए होणगे, बात समझ आ रही है? यानी जेड़े बुजुर्ग फौत होए होणगे, कल क़यामत वाले दिन जन्नत अंदर अबू बकर और उमर इन्हां दे सरदार होणगे। और कुरान दे परवाने अजे नहीं समझ आई, एक होर हदीस नोट कर लो और मैं सदके ते कुर्बान जावा। मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, ए मेरे सहाबा दी जमात, जिब्रील अमीन ने मैनू आके बेशारत सुनाई है। बेशारत का दी? फरमाया वाइन्नल हसनो वल हुसैनो सैयद शबाबे अहलिल जन्ना। ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ए तेरे दोनों नवासे जेड़े ने ए जन्नती नौजवानां दे सरदार होणगे। पता ए लगा जिब्रील आपे नहीं आउंदा, ओनू भेजन वाला रब भेजदा। और जिब्रील ने आके मेरे मुस्तफा नू बशारत सुना दी। नंबर 5 ए हदीस नोट कर लो। ये रावी ने सैयदना जनाब उसामा बिन ज़ैद रजी अल्लाह ताला नो बयान कर देने। एक दिन रात दा टाइम में, सर्दियां दियां रातां ने, मैनू आमिना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आका अलैहिस्सलातु वस्सलाम नाल मैनू काम में कोई मसला पूछना या कोई हाजत है। फरमांदे ने मैं दरवाजे ते आया, अंदरों आका अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ ले आउंदे ने। दरवाजा खोलिया, जग्गां दे पीर अलैहिस्सलातु वस्सलाम ने अपने ऊपर चादर बुक्कल मारी है, चादर लई हुई है। फरमांदे ने दरवाजा खोलिया, मैं अपना मसला जो भी सी आका अलैहिस्सलाम दी
خدمت اندر پیش کیتا تے فرماندے نے میں محسوس کیتا کہ چادر اندر کوئی چیز ہے، چادر اندر کوئی چیز ہے تے آندے نے میں پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا چادر وچ کی ہے؟ آقا علیہ السلام نے چادر ہٹائی تے آن فرماندے نے میں ویکھیا کہ جگاں دے پیر علیہ السلام نے جناب حسن اور حسین رضی اللہ تعالی عنہما نو اٹھایا ہوا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے اے اسامہ حاضان ابنایا و ابنتی اللہم انکا تعلم انی احبہما فاحبہما۔ آقا فرماندے نے اے اسامہ اے میرے بیٹے نے کی آکھیا میرے بیٹے نے، حدیث دے الفاظ نے حاضان ابنایا اے میرے بیٹے نے و ابنتی اور میری بیٹی دے بیٹے نے تے نال دعا کر دینے اللہم انکا تعلم انی احبہما فاحبہما۔ اے اللہ تو جاننا انکا تعلم، اللہ تو جاننا کہ میرے دل وچ انہاں دی کنی محبت ہے، اللہ تو جاننا اللہم انکا تعلم، اللہ تو دے دلان دے راز جاننا، اللہ تو جاننا میرے دل اندر انہاں دی کنی محبت ہے۔ انی احبہما، اللہ میں انہاں دونوں نال پیار کرنا وا، فاحبہما، اللہ تو بھی انہاں نال پیار پال۔ یہ کون دعاواں دے رہے نے؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور قرآن دے پروانی ہو جے سمجھ نہیں آئی تے آ صحیح البخاری دے الفاظ نے، اور میں نو یاد آیا جناب حسن رضی اللہ تعالی عنہ دے متعلق آقا علیہ السلام فرماندے نے ابنی حاذا سید، ابنی حاذا سید۔ آقا فرماندے نے اے میرا سید، کیا کیا میرا سید، میرا بیٹا جیڑا ہے اے سید ہے، اے سردار۔ اور اگلے الفاظ سن لو حدیث دے، آقا فرماندے نے ان ابنی حاذا سید ولعل اللہ ان یصلح بہ بین فئتین عظیمتین من المسلمین۔ آقا فرماتے ہیں آج میرا بیٹا حسن ہے، اے سردار ہے، سردار سید، اے سید ہے، تے میں امید کرنا وا ان یصلح بہ بین فئتین عظیمتین من المسلمین، دو بڑے گروہاں دے درمیان اے صلح دا کردار ادا کرے گا۔ کی کرے گا؟ بولو، صلح دا۔ تے جدو دو فریق لڑ پین تے کی کرنا ہے؟ بولو یار، کی کرنا ہے؟ تماشا نہیں دیکھنا، کی کرنا ہے؟ صلح۔ اور صلح کروان والا خدا دی قسم اللہ دی ہاں پتہ کتنا اس دا مقام ہے۔ حدیث دے الفاظ نے میرے اور تواڈے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جس بندے نے دو مسلمانوں دے درمیان صلح دا کردار ادا کیتا، صلح کروائی، اللہ فرماندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم دنیا دے اے دے نالو پیارا مینوں کوئی نظر ہی نہیں ہوتا۔ اے صلح کروایا کرو۔ فتنہ باز اور اے فتنہ بازی، لڑائی جھگڑا اختلافات اینو ہوا نہ دیا کرو۔ اللہ سانو ایک دوسرے دے نال صلح کروان دی توفیق نصیب فرمائے۔ قرآن دے او پروانیوں آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ دی جماعت، اے میرا سردار ہے، میرا سید ہے، تے میں امید کرنا دو مسلمانہ دے درمیان، بڑے گروہاں دے درمیان اے صلح دا کردار ادا کرے گا۔ اور پھر وہ ایک وقت آیا، اے پشین گوئی آمنہ دے لال دی پوری ہوئی، جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نے جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اونا دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر کے اور صلح دا کردار ادا کر دیتا۔ میرے بھائی، میرے برادر، آؤ آخری بات نوٹ کر لو، میرے اور تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مکیوں ہجرت کر کے جدوں مدینے پہنچے تے آقا علیہ السلام مدینے پہنچ کے نبی علیہ السلام نے کچھ قبائل جیڑے سن انہاں دی طرف خط لکھے، تحریر لکھی اور انہاں نو اسلام قبول کرن دی دعوت دیتی۔ انہاں دے وچوں نجران دے نصارہ، نجران دے نصارہ عیسائی، انہاں نو نبی علیہ السلام نے دعوت دیتی اسلام قبول کرن دی، اور انہاں دی طرف جو پیغام بھیجیا ہے، انہاں نصارہ نو جیڑی دعوت دیتی، خط لکھیا اور او دے وچ تین چیزاں ترتیب وار لکھیاں۔ پہلی یہ بات لکھی کہ اسلام قبول کر لو، دوسرا یہ لکھیا اگر اسلام قبول نہیں کر دے تو پھر جزیہ ادا کرو، تیسرے نمبر تے اگر اسلام بھی قبول نہیں کر دے، جزیہ دین واسطے بھی تیار نہیں تو پھر جنگ واسطے تیار ہو جاؤ۔ اے پیغام جدو اونا نجران دے عیسائیاں تک پہنچیا، اونا پروگرام بنایا، میٹنگ بلائی، مشاورت کی تھی، اور اس مشاورت دے اندر اونا اپنے 70 چوٹی دے علماء 70 علماء تیار کیتے، کہنے لگے کہ جاؤ مدینے جا کے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اونا نال جا کے بات کرو۔ اور یہ 70 علماء کادے واسطے آئے نے؟ جناب عیسیٰ علیہ السلام دی الوہیت نو ثابت کرن واسطے مدینے پہنچے۔ عصر دی نماز تو بعد دا ٹائم ہے، 70 علماء جبے پہنے ہوئے نے، باروب شخصیتاں، باروب چہرے، این جا کے آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئے۔ بعض مفسرین نے لکھا ہے کہ یہ بات کافی دیر تک یہ مناظرہ، ایک گفتگو آقا علیہ السلام نال انہاں دی ہوندی رہی، توحید تے اور وہ دلائل جناب عیسیٰ علیہ السلام دے الہ ہون دے دین۔ آخر کار آقا علیہ السلام فرماندے نے بات سنو، میرے اور تواڈے سچے ہون دے اندر آؤ، اگر کوئی بات کسے نتیجے تے نہیں پہنچ رہی تے اسی مبالہ کر لینے ہیں۔ کی کر لینے ہیں؟ مبالہ کر لینے ہیں۔ مبالہ یہ ہوندہ ہے کہ میں اپنی اولاد نو، اپنی بیوی بچیاں نو لے کے، اور تسی اپنی اولاد اپنے بیوی بچے لے کے آؤ،
ایک میدان دے اندر آ کے گڑ گڑا کے رب دے حضور دعا کرنے ہیں کہ اللہ جیڑا جھوٹا ہے انہوں ایتھے ہی گرک کر دے، جیڑا جھوٹا ہے انہوں ایتھے ہی گرک کر دے۔ آقا علیہ السلام فرماندے نے آؤ اسی مبالغہ کرنے ہیں۔ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مبالغے دی دعوت دیتی، قرآن اعلان کر رہے ہیں، اور سورت دا نام سورہ آل عمران آیت نمبر 61 اللہ فرماندے نے وَقُلْ تَعَالَوْا۔ ہن آقا علیہ السلام کی جاندے نے انہاں عیسائیاں نو فرمایا وَقُلْ تَعَالَوْا نَدْعُو أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ۔ آقا فرماندے نے مبالغہ کر لئیے، اور جگہ دے پیر علیہ السلام نے بلایا سیدہ فاطمہ الزہرا، کہہ لو رضی اللہ تعالیٰ عنہ، اے تشریف لے آئیاں جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، اے تشریف لے آئے جناب حسن اور حسین رضی اللہ تعالیٰ عنہ، اے تشریف لے آئے، اور آقا علیہ السلام انہاں نال انج میدان اندر انج جان لگے، اور آقا علیہ السلام فرماندے نے میں انہاں نو بلا لیا فَقُلْ تَعَالَوْا نَدْعُو أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ۔ تسی اپنے بیٹے بلاؤ، میں اپنے بیٹیاں نو بلانا، تو بیٹیاں تو مراد جناب حسن اور حسین رضی اللہ تعالی عنہم، انہاں نو آقا علیہ السلام نے بلا لیا۔ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ، تسی اپنیاں عورتاں بلاؤ، میں اپنیاں عورتاں بلانا۔ آقا علیہ السلام نے جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہاں نو بلایا، تے ہن انہاں عیسائیاں ویکھیا تو کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم سانو تھوڑا جی مہلت دے دیو، تھوڑا جا ٹائم دے دیو، اسی مبالغہ نہیں کر دے، بہرحال سانو تھوڑا جا وقت دیو، اسی سوچو وچار کر لئیے، مشاورت کر لئیے۔ آقا علیہ السلام نے فرمایا ٹھیک ہے، انہوں سوچو وچار کی کر دینے، آندے نے اگر مبالغہ کیتا تے اسی مارے جاواں گے، اسی مارے جاواں گے، نبی ہے لہذا اسی صلح کر لئیے، اور صلح تے آمادہ ہو گئے، یعنی جزیہ دین واسطے آمادہ ہو گئے، اور آقا علیہ السلام اور حدیث دے الفاظ نے سیدنا جناب سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ وہ بیان کر دینے فَقُلْ تَعَالَوْا نَدْعُو أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ۔ آقا علیہ السلام نے انہوں نے بلایا، تے آقا فرماندے نے اللہم ہاؤلائی اہلی، اے اللہ آوی میرے اہل بیت نے، اور اللہ میرے اہل دے وچوں نے انہوں نے میں بلا لیا ہے، اور میرے ویر میرے برادر یہ روایت صحیح مسلم دیئے، دعا کرو اللہ منو تو انو صحیح مانے دے۔ سیدنا جناب حسن اور حسین رضی اللہ تعالی عنہما انہاں دا جو صحیح مقام ہے اللہ سانو سمجھن دی، اللہ توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔